بسم اللہ الرحمن الرحیم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیہ ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ وأقمنا الصلاة وآتينا الزکاة وأطعنا اللہ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب کے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب کے سامنے تلاوت کی ہے، گزشتہ خطبہ جمعہ دے اندر خاتون اول سیدۃ نساء اہل الجنہ زوجہ رسول ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی زندگی دے حوالے نال چند معروضات اور گزارشات میں تواڈی خدمت دے اندر گوشت گزار کر چکے ہاں، اور بیان کردے میں اس مقام تے پہنچے ہاں کہ آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سرزمین مکہ دے اندر امانت اور دیانت دا چرچا ہر پاسے پھیل چکیا ہے، اور یہ بات سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تک بھی پہنچی۔ تجارت کی پیشکش ہوئی، میرے آقا علیہ الصلوۃ والسلام
معاملات طے ہو گئے، قافلہ لے کے مکے دی سرزمین دے وچوں نکلے، مصر اور شام دی منڈیاں میں پہنچے، میرے آقا علیہ السلام نے منڈی دے اندر پہنچ کے اے گریڈ دا مال وکھرا کر دیتا ہے، بی دا وکھرا کر دیتا ہے، سی دا وکھرا کر دیتا ہے، اور ہر ایک نو آگاہ کر دیتا ہے اے مال اے گریڈ ہے، اے بی گریڈ ہے، اے سی گریڈ ہے۔ تاجروں، دکانداروں، تجارت دا اصول بھی سیکھنا ہے تو میرے مصطفیٰ کو سیکھ لو صلی اللہ علیہ وسلم۔ ساڈا تے حال یہی ہے نا، جے بوری پے کیتی ہے سب تو تھلے سی دا مال، اس تو اتنے بی دا مال، اور ادھی بوری تو اتنے پھر اے گریڈ لا دیتا ہے۔ اور کئی تاجر میں انہوں دیا زبانوں سنے ہیں، میں ایک دفعہ ایک بندے نو آخیا کیوں کام کرنا ہے؟ آندا قاری صاحب تمہوں کی پتا ہے کاروبار کیویں کرنا ہے؟ اینے ملازم رکھے نے، جگہ دا کرایہ دینا، اینے بل آ جاندے نے، ٹیکس آ جاندے نے، یہ اتوں ہی تو پورے کرنے نے۔ جے سارا ہی چنگا مال کلیے تے جنہ ڈیمیج مال ہے یہ تے کچرے دے اندر چلا جائے، اسی گھاٹے وچ چلے جائیے۔ پر میرے آقا علیہ السلام نے ہر ایک نو آگاہ کر دیتا ہے ایس مال دے اندر اینا نقص ہے، ریٹ دھیان نہ لایا جے، اور جتھے 2 گنا منافع ہوندا سی نا مکس کر کے باقی تاجر مال رلا کے وہ اپنا کاروبار کرتے سی، میرے آقا نے وکھرا وکھرا کر دیتا ہے تے اللہ نے 10 گنا منافع زیادہ دے دیتا ہے۔ اے نہ سوچیا کرو گھاٹا پی جائے گا، جے کلمہ مصطفیٰ دا پڑھیا ہے تے طریقہ بھی میرے مصطفیٰ والا اپنا لو، اللہ توفیق دے دے وے۔ اور ایک شاعر گل بڑی پیاری کر گیا، میرے آقا علیہ السلام دے اس سفر دا تذکرہ کرتا ہے، آندے نے وہ اونٹوں کو مکہ سے لے جانے والا، وہ اونٹوں کو مکہ سے لے جانے والا، پیادہ در شہر تک آنے والا، ہوا گلابان اپنی امت کا آخر، ملی خدمت اس کو شفاعت کی آخر۔ تے فرماندے کی نے وہ غربت میں رہ کر بسر کرنے والا، وہ بے باپ ماں کے گزر کرنے والا، وہ ہر ایک شخص کے دل میں گھر کرنے والا، خیانت سے بالکل حذر کرنے والا، امین اور امانات عرشی کا حامل، متی اور حفظ شرافت کا کامل، مہار اونٹ کی ہاتھ میں اپنے لے کر چلا جان بے شام محبوب داور، فرشتوں نے کی عرض اے رب اکبر، یہ کس حال میں ہے جناب پیغمبر، حکم ہوا یہ گھر ہے پیغمبری کا، یہ آغاز ہے شیوائے رہبری کا۔ اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم
پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام او غربت دی زندگی والے دن گزرتے نے آقا علیہ الصلوۃ والسلام دی اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال شادی ہو جاتی ہے اور میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمانے میرے آقا فرماتے نے نی خدیجہ ہو سکتا ہے میرا تیرا نباہ نہ ہو سکے میں محمد تے مال رکھنا گوارا ہی نہیں کردا تے تو اپنا مال پتہ نہیں خرچ کر دینے یا نہ دینے اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے سونیا اے مال بھی تہاڈا میں بیوی تہاڈی اے مال تہاڈا دن گزرے ایام گزرے میرے تے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم 25 سال دی عمر دے اندر نکاح ہو جاندا ہے اور سینسرے دے باسیو ایک گل نوٹ کر لیا جے اج خانداناں دے اندر بیٹے تے بیٹی دی عمر نو ویکھیا جاندا ہے اپنا بیٹا 40 سال دی عمر دا ہوئے تے ساڈا تقاضا کی ہے میں اپنے بیٹے کی شادی کراں گا اور جیڑی بیٹی آئے 15 تو 20 سال دی ہوئے وڈی عمر دی بیٹی میں لے آ کے کی کرنی ہے میں اپنے پتر دے گھر کھا پا دینا اور نہ کرنا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نبوت تو پہلے امانت دار صادق نے امین نے تے اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام نال نکاح ہون تو پہلے مکے دے اندر خصوصاً عرب دے اندر عموماً اما جی خدیجہ طاہرہ دے لقب نال مشہور نے اور مینوں تانوں سبق کی ملدا ہے جدو اے بھی موقع آئے صورت نہیں ویکھنی سیرت نو ویکھنا ہے تے اسی لبنے بیٹے کی شادی کرنی ہے تے بیٹا جنوں آپ سون دی دعا نہیں آندی جنازے دیاں دعاواں نہیں آندیاں غسل جنابت کرن دا پتہ ہی کوئی نہیں تے بیٹے دا باپ آندا ہے قاری صاحب میں بیٹے دی شادی کرنی ہے سرمایہ بھی ہے سب کچھ ہے پر نو او لے آنی ہے جڑی بخاری پڑھی ہوئے اپنے پتر نو غسل دا نہیں پتا تے بہو لے آنی ہے بخاری پڑھی جے بخاری والی بہو دا شوق ہے اپنے پتر نو پہلے بخاری پڑھانی پے دعا کرو اللہ سانو سیرت والا بنا دے وے اسی نے جی مال ہے سب کچھ ہے نوکر چاکر سب کچھ ہے پر دین انہاں بیچاریاں کول دین ہے مال کوئی نہیں جی کوئی گل نہیں ماڑے نے تے ساڈے گھر گزارا ہو جائے گا تے جے وہ بیٹی آکھے کہ میرا بے نماز نال گزارا نہیں ہو سکتا تے پھر باپ غریباں دی یہ گل کنے دی کردی اے ہی تانے دینے ہیں نا دعا کرو اللہ سانو سمجھن والا بنا دے میرے آقا علیہ السلام امانت دار بھی نے صادق بھی نے تے سیدہ خدیجہ طاہرہ نے دیکھو رب نے کیسا جوڑ ملا دیتا ہے بیوی پاکیزہ تے خامد صادق تے امین ہے اے نہیں کہ بیوی پر مال ہے گئے تے کردار دی غلط ہے نہ کردار پہلے مال تے اسی مال پہلے باقی پیچھے بعد وچ بھی نہیں وہ پیچھے وہ دی لوڑ ہی کوئی نہیں تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم شادی ہوئی دن گزر دے گئے
اللہ ذوالجلال نے ایک بیٹا عطا کیتا، نام قاسم رکھے ہے، اور میرے آقا فرماتے ہیں کہ کوئی بندہ ابو القاسم دے نام تے کنیت نہ رکھے. میرے آقا دی کنیت ابو القاسم، تے دن گزرے اللہ ذوالجلال نے بیٹے دے بعد بیٹی عطا کر دیتی، اور بیٹی دا نام زینب رکھیا. پھر دن گزرے، وقت گزرتا گیا، اللہ نے دوسری بیٹی عطا کر دیتی، اللہ نے تیسری بیٹی عطا کر دیتی، اور دن گزرے، ایام گزرے، وقت گزرے ہے، اللہ نے 4 بیٹیاں عطا کر دیتیاں نے. تے جے اج ساڈے وچ کسے نو اللہ بیٹی دے دے نا، تے گھڑی تے 12 بعد وچ وجدے نے، وہ تے پہلے وجے ہوندے نے. ہائے ہائے تھی ہو گئی ہے. یہ حوصلہ سیکھنا جے تے میرے مصطفیٰ سب تو پہلے. 4 بیٹیاں تے اما جی خدیجہ دے بطن چوں اللہ ذوالجلال نے 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کیتے. 4 بیٹیاں دے بعد اللہ نے بیٹا دیتا ہے، اور او دا نام میرے آقا نے اپنے باپ عبداللہ دے نام تے رکھے ہے. عبداللہ نام رکھے ہے، لقب طیب تے طاہر. تے جگہ دے پیر علیہ السلام پہلا بیٹا بھی فوت ہو گیا، دوسرا بھی فوت ہو گیا. بیٹیاں 4 جوان ہوئیاں. تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم عمر جیڑی ہے 40 سال دے قریب پہنچن والی. تے میرے آقا علیہ السلام خلوت اختیار کرتے ہیں، مکے دے وچوں نکلتے ہیں، غار حرا دے اندر پہنچتے ہیں، اور اس عرصے دے اندر اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا اپنے خامد دا کھانا تیار کردیاں نے. تے کئی دفعہ اپنے خامد دے نال، اپنے سرتاج دے نال غار حرا وچ جاندیاں نے. آقا عبادت کرتے نے. عبادت کی کرتے نے؟ نماز کی پڑھتے نے. میرے آقا خلوت دے اندر جا کے سوچتے نے، اے عرشاں والے ربا، تو اے ساری زمین و آسمان بنائے، اللہ تیری قدرت تو صدقے جاواں، اللہ تو مینوں وجود عطا کیتا ہے، اللہ میں اس نعمت کا شکریہ ادا نہیں کر سکتا. اللہ میرے گھر دے اندر غربت نے ڈیرے پائے، اللہ تو مینوں دولت دیتی، اللہ میں شکریہ ادا نہیں کر سکتا. میں تاریخ دمشق دے اندر رات پڑھ رہا تھا، میرے آقا علیہ السلام دی شادی نہیں ہوئی، تے بیت اللہ دے اندر قریش دیاں عورتاں آئیاں، ایک تہوار اپنا مناندیاں سی، جوان بھی نے، بچیاں بھی نے، ضعیف العمر بھی نے. حبل بت دے سامنے آ کے اپنی اپنی حاجت رکھ دیاں نے. تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اے بھی بیت اللہ دے اندر، تے کولوں ایک یہودی گزردا پیا، اوتھے ہی کھڑا ہو گیا. ناراض نہ ہویا جی جویں ساڈے نوجوان کھڑے ہوندے نے، کتے 2-4 عورتاں ویکھ لئیاں نا، اوتھے ہی مختلف بہانے بنان لگ پے. کسی نے چابی زمین تے سٹ دیتی، کسی نے کوئی حربہ، کسی نے کوئی. دعا کرو اللہ شرم و حیا عطا کر دے. یہ پتا جے کدو لگنا ہے؟ جدو یہ ڈاکا اپنے گھر پیا، اس تو پہلے سمجھ نہیں آنی. گکھڑ دے علاقے دے اندر بہن کالج چوں نکلتی ہے بھائی، نقاب کیتا ہے، پردہ کیتا ہے، تے بھرا اپنے یاراں دے نال او دے پیچھے پیچھے آوازاں کسدا پیا.
او بہن اگے اگے تے پرا یہ دفاع عزت کا کرتا ہے، ہوٹنگ کرتا ہے پیا، مزاق کرتا ہے پیا، تیری چال کیویں دی، تیرا انداز کیویں دا؟ وہ بیچاری جلدی نال اپنے گھر پہنچی، اے برا پیچھے ویک کے پتہ نہیں اگوں دروازہ کو بند ویک کے نے اپنا عزت دا دفاع اتنے ہی سمجھیا تے آپ پیچھے ہی، باقی یار بیلی پیچھے چلے گئے، آپ گھر ٹر گیا، اندر جا کے ویکھیا تے سکی بہن۔ اور نوجوانوں یہ بھی سمجھ آئے گی جب تھوڑے اپنے گھر ڈاکا پے گا۔ اور تیسرے دن اس نوجوان نے خودکشی کر لی۔ یہو جہاں دا حل بھی پھر یہ ہے نا، اللہ شرم و حیا عطا کر دے، اللہ میرے نوجوانوں شرم و حیا والا بنا دے۔ اما جی خدیجہ بیت اللہ دے اندر کھڑیاں نے، شادی اجے نہیں ہوئی تے یہودی گزردا ہے اوتھے کھڑا ویندا پیا تے ویندیاں ویندیاں اعلان کردا ہے، نی مکے دی عورتوں ان قریب اس مکے دے اندر اللہ ذوالجلال نے ایک بندے نو نبوت عطا کر دینی ہے۔ میں اپنی کتاباں دے اندر پڑھیا ہے اور نشانیاں مکمل ہو چکی نے، ان قریب ایک بندہ نبوت کا اعلان کرے گا تے تواڈے وچوں جڑی اس وقت زندہ رہے کوشش کرے جے کہ وہی بیوی بن جائے۔ وہ ساریاں باقی عورتاں انہاں آخیا ساڈے خداواں دی توہین کر گیا ہے، ساڈے حبل دی، لات منات عزا، اے 360 جڑے رکھے نے انہاں دا منکر ہے، انہاں دا گستاخ ہے۔ کسے نے کسے طرح بتاں دا دفاع کیتا، کسے نے کسے طرح کیتا تے اما جی خدیجہ نے کوئی جواب دیتا پتہ ہی لگا۔ اما جی خدیجہ شادی ہون تو پہلے بھی مشرکہ نہیں سن، طاہرہ سن، پاکیزہ سن۔ تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام جا رہے نے غار حرا دے اندر۔ ایک دن ایسا آیا آقا علیہ السلام تشریف لے آئے اور میرے آقا دی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، انہاں دا بھتیجا حکیم بن حزام آیا تے آ کے آندا پھوپھی جان میں گیا سا طائف دے اندر، اتوں ایک غلام مینوں بڑا چنگا لگا ہے تے پھوپھی جان جے تسی ناراض نہ ہو تو میں تمہیں تحفہ نہ دے دیاں۔ اما جی خدیجہ فرماندیاں نے بھتیجیا جے تو تحفہ دینا ہی چاہنا ہے میں ناراض کیوں ہونا ہے؟ تے غلام لے آندا، او دا نام ہے زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ اپنی پھوپھی نو تحفہ دیتا اور اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے آقا سونیا میرے بھتیجے نے مینوں تحفہ دیتا ہے تے جے تسی محسوس نہ کرو میں تانوں نہ تحفہ دے دیاں، پر سونیا ایک شرط جے یہ اگے کسے نو دینا، اگے کسے نو نہیں دینا۔ تے آقا علیہ السلام نے قبول کر لیا ہے۔ اور کون؟ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ۔ ایک وہ وقت آیا جدو میرے آقا نے سب تو کم عمر دا کمانڈر ان چیف بنایا تو اسامہ بن زید نو بنایا، حضرت زید دے بیٹے نو بنایا تے شادی کدے نال کیتی؟ او ام ایمن لونڈی جہدے بارے میرے آقا افسر فرماندے جن جنتی عورت نو ویکھنا ام ایمن نو ویکھ لے۔ تے آقا علیہ السلام نے ام ایمن دے نال زید بن حارثہ دی شادی کر دیتی۔ اور میں دسنا یہ چاہنا کہ اے زید بن حارثہ اگر تحفہ دیتا ہے تو سیدہ خدیجہ نے اپنے مصطفیٰ نو دیتا ہے۔ اور کون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم غار حرا دے اندر
ایک دن ایسا آیا جبریل آیا، آقا دی عمر 40 سال ہو گئی تے جبریل آئے. کون آیا؟ وہ اسرائیل نہیں آن لگا. کون آئے؟ حضرت جبریل آئے. آ کے آقا فرماندے نے جبریل نے آ کے مینو اپنے دونوں بازواں دے وچ گھٹ لیا، جی بندہ جفا ماردا ہے نا. اب کئی سانو بھی ایویں دے چمڑے نے ایویں دا جفا ماریا چھڈن دا نام ہی نہیں لئیے. ملک دا بھی بیڑا غرق تے عوام دا بھی. دعا کرو اللہ سانو صحیح کر دے. اسی صحیح پہلے ہوواں گے تو حکمران سانو صحیح ملن گے. جی دعاواں کرتے رہیے نا اللہ سانو عمر جیسا حکمران دے دے. پہلے سانو عمر جیسی غیرت اپنے اندر پیدا کرنی پے، اللہ سانو صحیح کر دے دے. تے آقا فرماندے جبریل آئے، آ کے کہنے لگے اقرا یا محمد صلی اللہ، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اے محمد پڑھ. آقا فرماندے نے ما انا بقارئ، اوے آن والے میں پڑھیا ہی نہیں. جبریل آندے نے اقرا، آقا فرماندے نے ما انا بقارئ، آقا فرماندے نے میں پڑھیا نہیں. میں تے اسی کیوں جی اللہ سانو بھی پڑھا دے. آقا علیہ السلام ڈر گئے، وہی رب دی آ گئی تے جبریل آندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق. او میرے آقا سوچتے سی نا، آقا عبادت کرتے سی کہ اللہ سونے تیری قدرت دے عجیب کرشمے نے، اللہ نے قدرت کا ہی تذکرہ کر دیتا ہے. اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. پہلی بھئی آئی آقا سلام کرائے، آگے سیدہ نو کہہ لگے لی خدیجہ زملونی زملونی دسترونی نی میری خدیجہ میرے تے چادر پا دے، میرے تے چادر پا دے. طبیعت گھبرائی ہے، میرے آقا لیٹ جاندے نے. اما جی خدیجہ نے چادر پا دیتی. تے جے اج دی ہوندی، جے اج دی ہوندی تو انہیں سوچنا سی نواں سیاپا ہوں میرے واسطے پھر بہ گیا. ہوش آئی، طبیعت سنبھلی، میرے آقا اٹھے. اما جی عرض کر دیا نے آقا سونے کی وجہ کی بنیاں. آقا نے حالات دسے تے جگہ دے پیر علیہ السلام نو اما جی فرماندیاں نے سونے تسی آرام کرو. کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکل وتعین علی نوائب الحق وتقری الضعیف. میرے سرتاج گل سن لو جی یہی گل ہے. کلا واللہ لا یخزیک اللہ ابدا، میرے سرتاج مینو اس رب دی قسم ہے اللہ تمہوں کدی ذلیل نہیں کرے گا. کیوں؟ انک لتصل الرحم، سونے تسی تے صلہ رحمی کرن والے، تسی تے ٹٹیاں نو جوڑن والے. آقا ٹٹیاں نو اسی جڑیاں نو کوئی جگہ لبو توڑن دی انہاں نو. نبی دے امتی نے نا کام نبی والا
سونے انک لتصل الرحم وتقری الضیف، سونے تسی مہمان نواز دیو، وتعین علی نوائب الحق، سونے تسی تے غریباں دی مدد کرنے والے، وتکسب المعدوم، سونے تسی تے جنہاں دا سہارا کوئی نہیں انہاں نوں آپ کما کے کھوان والے۔ اللہ تانوں کدی کلیاں نہیں چھڈے گا۔ وقت گزریا تے میرے آقا نوں نال لیا، ورقہ بن نوفل دے کول اپنے چچا زاد ویر دے کول گئیاں تے جا کے کہن لگیاں ویرا اپنے ویر دی گل تے سن، انہاں دی ہسٹری تے سنو۔ تے ورقہ بن نوفل نے سنیا تے سن کے کہن لگا نی خدیجہ تینوں مبارک ہوئے، اگے تے تیرا خاوند محمد بن عبداللہ سی، ہن اللہ نے انہوں محمد الرسول اللہ بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ نبوت مل گئی، اللہ نے نبوت عطا کر دیتیاں، اور نبوت کا تاج رب نے میرے آقا دے سر تے سجا دیتا ہے۔ اور اما جی خدیجہ دی وہ خواہش پوری ہو گئی کہ اللہ جنہیں نبی بننا مینوں وہ بیوی بنا دے۔ اور اج کئی سوچتے ہیں، کئی آندے نے میری بیٹی دا شوہر اور سرمایہ دار ہوئے، تاجر ہوئے، بہت بڑا سوداگر ہوئے، میری بیٹی نو جڑا خامد ملے وہ ایم پی ایم ایل نے وزیر ہوئے، مشیر ہوئے، پر او دی بیٹی دی قسمت دے کیا کہنے جنہوں خامد رسول اللہ ملے ہے صلی اللہ علیہ وسلم۔ دن گزرتے گئے، میرے آقا علیہ السلام نے اعلان نبوت کیتا ہے، کوئی صفحات چڑھے نے اعلان نبوت کر دیتا ہے، کوئی کسی پاسوں گالیاں دیندا ہے، کوئی میرے آقا نو پتھر ماردا ہے، میرے آقا گھروں نکلتے ہیں، لوگاں نو تبلیغ کرتے ہیں، پتھر بجتے ہیں، زخمی ہوندے نے، آقا شام نو گھر تشریف لے آندے نے، اور گھر دے اندر پہنچدے ہیں تے جے بیوی چنگی ہوئے، بیوی چنگی ہوئے، خامد زخمی ہوئے، زخم چور گھر وچ آئے تے بیوی چنگے طریقے نال استقبال کر دیے، میرے سرتاج پریشان نہ ہویا جے، اے غم موکی جان گے، اے تکلیفاں موکی جان گیاں۔ اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام دیاں زلفاں صاف کر دیاں نے، آمنہ دے لال علیہ السلام دے زخم صاف کر دیاں نے، اپنے سر دا دوپٹہ اتار کے او دی راکھ بنا کے سواب بنا کے میرے آقا دے زخماں پہ پھائے رکھ دیاں نے۔ دن گزرتے گئے، ایام گزرتے گئے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں مکے والے نے شیب ابی طالب دے اندر قید کر دیتا ہے۔ 2.5-3 سال میرے آقا شیب ابی طالب دے اندر قید رہے، اور اس وقت دے اندر ان حالات دے اندر اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا انہاں دا بھتیجا حکیم بن حزام جڑا ہے انہیں جو بھیجے سامان بھیجیا کھان والا تے سامنے ابو جہل آ جاندا ہے، انہیں آخیا میں شیب ابی طالب دے اندر ایک کھان دا سامان جان دینا نہیں جانتے۔ ادھر ابو البخترا بن ہشام یہ بھی سامنے آ گیا، ابو البخترا بن ہاشم مسلمان نہیں پر دل چ ہمدردی تو ہے ہی ہے نا، کہنے لگا اے ابو جہل کیوں روکنا؟ کہنے لگا میں کنک دا ایک دانا نہیں جان دینا، میں جو دا ایک دانا بھی نہیں جان دینا شیب ابی طالب دے اندر۔ اور اما جی فرماندیاں نے اس 2.5-3 سال دے عرصے دے اندر ساڈے تے کی گزریا؟ اما جی فرماندیاں نے درختاں دے پتے کھا کھا کے اسی گزارا کر دے،
درختوں دے پتے کھا کھا کے اسی وقت گزاریا، اور جڑا چمڑا انہوں پانی گلا کر کے چوس کے اسی گزارا کرتے۔ اور ادھروں ابو جہل نے روکیا، ابو بخترا کہنے لگا یہ جان دے، اصل میں نا رب نے ذلیل کرنا سی، سامان بھی پہنچانا سی تے اینو ابو جہل نو بھی ذلیل کرنا سی۔ ادھروں حضرت حمزہ وہ سامنے ویندے نے پہ، اجے مسلمان نہیں سی ہوئے، ویندے پہ نے ابو جہل کی کرتا پیا، یہ نظر پی گئی، یہ بھی چودھری میرے وال ویندا پیا، انہیں آخیا میں جان نہیں دینا۔ ابو بخترا نے اونٹ کی دھون کے اتنے رکھ کے ہاتھ ماریا، اونٹ کتے پیا تے ابو جہل کتے پیا۔ اور میں تاریخ کے اندر پڑھ رہا تھا، اینا 2.5 سال دے عرصے دے اندر قریش دے چند لوگ گلا بھیج دے، اور جڑا شیب ابی طالب وہ گھاٹی دے منہ دے کول جا کے اونٹ 2-3 گلے دے لد کے وہ اوتھے لے جاندے تے اونٹ دی مہار کٹ کے تے اس گھاٹی دے منہ ول کر کے اونٹاں نو دوڑا دیندے۔ میرے آقا علیہ السلام وقت گزریا، گھاٹی چوں باہر نکلے تے نبوت دا 7واں سال ہے، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم چاچا ابو طالب دنیا تو چلا گیا ہے، مکے والوں موقع مل گیا ہے، ابو طالب ہر وقت دفاع کرتا سی، پھر موقع مل گیا ہے۔ اور 3 روایات نے، ایک روایت لکھے ہے ابو طالب کی وفات کے 3 مہینے کے بعد سیدہ خدیجہ بھی دنیا تو چلیاں گئیاں، ایک روایت لکھے ہے 36 دن کے بعد فوت ہوئی، اور ایک روایت لکھے ہے ابو طالب کے دنیا تو جان دے 3 دن بعد سیدہ خدیجہ بھی دنیا تو چلیاں گئیاں۔ آخری شاہ نے تے نبی دیاں بیٹیاں سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، چھوٹی جی عمر تے میرے آقا علیہ السلام نو عرض کردیاں نے ابو جی ساری ماں واسطے دعا کرو، اللہ تہاڈی دعا نو قبول کر لیں گے۔ تے بیٹی نو پتہ کوئی نہیں کہ جڑا وقت آ گیا ہن دعا اور دعا اثر ہی نہیں کردیاں۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ وفات پا جاندیاں نے، انا للہ و انا الیہ راجعون۔ اور میرے آقا علیہ السلام غسل دیتا گیا، کفن پہنا دیتا گیا، اور قبر دے اندر جنت المالا دے اندر قبر بنی، قبر دے اندر میرے آقا آپ اتردے نے اور اپنی بیوی نو قبر وچ آپ دفن کردے نے۔ لوگوں ایک ہور گل سمجھ لیا جے، اج میرے تواڈے معاشرے دے اندر ایک بڑی غلط بات چلدی ہے پئی، بیوی فوت ہو گئی تے بندے نو نیڑے لگن دینا، ہن 4 پائی تو بھی پیچھے ٹر جا، غسل نہیں دے سکتا، کفن نہیں دے سکتا، منہ نہیں دے سکتا، کیوں؟ یہ واسطے غیر محرم ہو گئی۔ جی خامن فوت ہو گیا بیوی نو نیڑے نہیں لگن دینا۔ لوگوں اس تو بڑی غلط بات دنیا پہ کوئی نہیں، زندگی کٹھیاں گزاری، ہوں غیر محرم کنے بنا دیتا؟ میرے آقا تے اپنی بیوی نو آپ قبر دے اندر اتار دینے پہ، کم از کم اینا تے سوچ رہیے، یہ ساڈے واسطے غیر محرم، نبی واسطے سب تو پہلے ہوگی۔ یہ رواج گھر بنائے نے، شریعت دے اندر کوئی نہیں۔ اور میرے آقا علیہ السلام دن گزرے، ایام گزرے، مدینہ دے اندر تشریف لے گئے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ تشبہ دے اندر حجرہ عائشہ صدیقہ دے اندر رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے،
باہروں دروازہ کھٹکدا ہے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دروازہ کھولیا تے اندر بلایا، آیا کون؟ اما خدیجہ دی بہن حالہ آئی، سیدہ خدیجہ دی بہن حالہ آئی تے میرے آقا آواز سنتے نے جلدی نال دوڑ کے گئے تے آقا فرماندے نے نالے اکھاں دے وچوں آنسو دے گدے نے تے نال میرے آقا فرماندے نے نی عائشہ مینوں تے انج لگیا سی جے خدیجہ ہی واپس آ گئی ہے۔ اور پیچھے گئے وہ لوگ نوجوان اج دا مسلمان اج دا بیوی دی بہن جی سالی ادے گھر والی کدی شرم نہیں آئی گل کردے ہو؟ میرے آقا نے اینی عزت کی احترام کیتا ہے کہ آقا دوڑ کے گئے جتی بھی نہیں پائی۔ اور اج دا مسلمان کی کرتا ہے؟ اپنی بیوی دی بہنوں کی سلوک کرتا ہے؟ اور مسلمانوں یہ سبق لیا جے میرے مستفا دے کولوں بیوی دی بہن آئی ہے تے آقا دی اکھاں دے وچوں آنسو دے گدے نے پے، اور بیوی دی بہن خامد دی بھی نہ آخیا جے کتے بن نہ جائے، جے بیوی دی بہن تے خامد دی بھی اور بہن دی نگاہ نال دیکھے گا تیریاں بہنوں دوسرے بھی دیکھن گے، جے سالی نو عزت دی نگاہ نال نہیں دیکھے گا تیریاں بہناں بھی بچ سکدیاں ہے۔ تے دنیا دا نظام ایک ہاتھ دتی جاؤ ایک ہاتھ لئی جاؤ۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام کدی گوشت پک جاندا، اما جی فرماندیاں نے کئی کئی دن ساڈے گھر دے چولہے وچ اگ بھی نہ بلدی، 40 دن گزر جاندے گھر دے چولہے دے وچ اگ بھی نہ بلدی، تے جے کدی گوشت پکدا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کر آقا فرماندے نہیں عائشہ ایک گوشت پک گیا سب تو پہلے خدیجہ دیاں سہیلیاں دے کر پہنچائی، قربانی دا گوشت ہوندا، قربانی دا گوشت بن جاندا۔ آقا فرماندے نے نی عائشہ پیاری ہے قربانی دا گوشت سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں دے کر بھیجیا جے۔ آقا نے تے اپنی بیوی غم خار بیوی وفادار اور باحیا بیوی دیا بہن تے بہن سہیلیاں دا بھی بڑا خیال کیتا ہے۔ اور مسلمانوں اسی کی کرنے ہیں؟ سانو بھی تو کوئی سوچنا چاہیے، اسی اس پیغمبر دے امتی اس پیغمبر دا کلمہ پڑھے ہے۔ تے اما جی عائشہ فرماندیاں نے آقا سونے میں ایک دن نہ ہی رہ سکی، میں آخیا سونے جدو تہاڈی شادی ہوئی تسی 25 سال دے، خدیجہ 40 سال دی، او 63-64 سال دی عمر دے اندر فوت ہونے والی، سونے تسی اج بھی ہوتا اینا حیا کرتے ہو؟ تے آقا فرماندے نے نی خدیجہ کون خدیجہ؟ نی عائشہ گل سن لے، ایک دن میں گھر دے اندر بیٹھا تے میری بیوی خدیجہ ہاتھ دے اندر برتن پھڑیا سالن پایا تے میرے کو لے کے آ رہی ہے، وہ آن تو پہلے میرے کو جبریل آیا تے جبریل آ کے کہن لگا سونے محبوبہ تہاڈی بیوی خدیجہ ہاتھ دے اندر برتن چکے ہے سالن لے کے تہاڈے کول آ رہی ہے۔ سونے محبوبہ اللہ ذوالجلال فرماندے نے سونے اپنی بیوی نو میں رب دا سلام آکھیا جے، سونے رب دا بھی سلام آکھیا جے تے جبریل دا بھی سلام آکھیا جے۔ نہیں عائشہ پیاری ہے او میری بیوی خدیجہ جنہوں رب بھی سلام بھیجے جبریل بھی سلام بھیجے۔ عائشہ
رضی اللہ تعالی عنہ، او میری بیوی، جدو سارے مکے دے لوگ مینوں جھٹھا رہے سی تے خدیجہ کلی میری تصدیق کر رہی سی، اور جدو آقا نے اعلان نبوت فرمایا نا، آندے نے نا باقیاں نو منانا سوکھا ہے، گھر دے نوکر نو تے بیوی نو منانا بڑا اوکھا ہے۔ آندے نے ایک پیر بنیا سی تے بڑا پہنچیا سی تے بیوی نو کرامت دسدا اپنے کل گھر دے اتوں نا ایک پیر اڈدا جا رہا سی، آہو میں بھی ویکھیا سی، وہ تے بڑا پہنچیا سی تے پیر ہولی جاندا میں ہی سا، تے نال ہی بیوی آندی کدے ایک پاسوں ٹیڈے جا جاندے ویسے، اور بیوی نو منانا بڑا اوکھا ہے، بیوی نو سارا پتہ ہے تے گھر دے نوکر نو بھی سارا پتہ ہے۔ آقا نے اعلان نبوت فرمایا، سب تو پہلے سیدہ خدیجہ نے اسلام قبول کر لیا۔ آقا فرماندے نے مکے دے لوگ مینوں جھٹھا رہے سی، خدیجہ میری تصدیق کر رہی سی رضی اللہ تعالی عنہا۔ ایسا او خدیجہ جدے وچوں اللہ نے مینوں بیٹیاں عطا کیتیاں، جدے وچوں اللہ نے مینوں بیٹے عطا کیتے، کون خدیجہ رضی اللہ تعالی عنہا جنہیں اپنے سارے مال محمد تے قربان کر دیتا صلی اللہ علیہ وسلم، کروڑوں اربوں بار صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا دی او غم گسار بیوی، دعا کرو اللہ ساڈیاں بیویاں نو بھی غم گسار بنا دے تے بیبیاں نو بھی ٹھیک کر دے، اللہ دونوں ٹھیک کر دے، یہ دونوں ٹھیک ہون گے نا گھر دی زندگی بڑی سونی گزر جائے گی۔ اللہ میرے تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره